بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال، اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ سارے ہی پھڑے جان گے، سارے ہی رگڑے جان گے اور کوئی نہیں بچے گا، کیونکہ ہن ایہہ جیہڑا دھندا ہے نا، ایہہ پھڑیا گیا اور ایہہ دھندا انتہائی ہے گندا۔ کراچی توں لے کے لاہور تک پوش علاقیاں دے وچ مہنگے مہنگے کیفے تک اور یونیورسٹیاں توں لے کے فارم ہاؤساں تک پنکی کیس نے ہلچل مچا دتی ہے۔ تحقیقات جیہڑی ہے اوہ دن رات ہوندی پئی ہے اور انکوائریاں مسلسل جاری نیں۔ ہر رات جیہڑا نا اوہ اک نویں کہانی، آئے دن نویں ناں، ہر روز نویں چہرے اور ہر دن نویں انکشافات اور ہر دن نواں ہی کوئی راز۔ کدی پوش علاقیاں دا ذکر، کدی وڈیاں وڈیاں جیہڑے کالج نیں اوہناں دا ذکر، کدی بااثر جیہڑے چہرے نیں اوہناں دیاں سرگوشیاں، اور کدی پولیس دے اتے جیہڑا نا اوہ بہت سارے سوالات۔ کراچی توں لے کے لاہور تک جیہڑا نا اوہ پوری مملکت جیہڑی ہے اوہ ہلی پئی ہے۔ سوشل میڈیا کافی تتا ہویا پیا، بلکہ سمجھ لو کہ تتے توے دے اتے بیٹھا ہویا۔ ٹی وی سکریناں دے اتے جیہڑیاں نا اوہ خبراں دی بھرمار ہے اور لوکی پچھدے پئے نیں کہ جی آخر جیہڑا ایہہ نیٹ ورک ہے، یہ جو دھندا ہے پر گندا ہے، اس کے پیچھے آخر کون کون لوگ ہیں؟ آخر ایہہ جیہڑا نیٹ ورک ہے، کنے عرصے توں چلدا پیا سی، کیہڑے کیہڑے سہولت کار سی اور کنے کنے چہرے جیہڑے نیں اوہ پردے دے پچھے بیٹھے تلاویاں ہلاندے پھردے سی؟ ایہی صرف اک نہیں بلکہ بہت سارے سوالات جیہڑے نیں نا اوہ ہر شہری دے زبان دے اتے آئے پئے نیں، بلکہ شہری وی اس کیس دے جنہاں نوں انویسٹیگیشن کردے پھردے آ۔ کہندے آ نا کہ ددھ دا ددھ اور پانی دا پانی اک دن ہو ہی جاندا ہے، لیکن ہن لگدا ہے کہ اوہ دن کافی نیڑے آ چکیا ہے۔ انمول عرف پنکی 3 دن دے جسمانی ریمانڈ دے اتے پولیس دی تحویل چ ہے اور تفتیش دے دوران روزانہ ہی کوئی نویں سنسنی خیز جیہڑے انکشافات نیں اوہ کردی پئی ہے۔ تفتیشی حکام دے مطابق اس نیٹ ورک دے خریدار کوئی عام لوک نہیں ہیگے، بلکہ بہت زیادہ جیہڑے نا اوہ مہنگے اور نامور تعلیمی اداراں دے طلباء اور طالبات نیں۔ کی ساڈے بچے ہن محفوظ ہیگے نیں؟ ایہہ اک ایسا سوال ہے جیہڑا کہ ہر والدین دے دل دے وچ جیہڑا نا اوہ چبھدا پیا۔ 16 توں لے کے 24 سال تک دے نوجوان جیہڑے نیں، اوہ طلباء جیہڑے نیں، اوہ انتہائی مہنگی اور خطرناک گولڈ کوکین استعمال کردے سی۔ اوہ ویکھی ہونی تسی، اک ڈبی جیہی بنی، اوہدے اتے پنکی نے اپنا لوگو شوگو وی لایا ہویا۔ اوہ کوکین استعمال کردے سی کول بنن واسطے، تھوڑا سویگی بنن واسطے۔ آکھیا جی بز ملدا ہے سانوں ایہہ گولڈ پنکی لے کے۔ اسلام آباد اور لاہور دے کئی وڈے وڈے جیہڑے تعلیمی ادارے نیں، اوہناں دے وچ ایہہ پنکی پھیل چکی ہے، یعنی ایہہ زہر پھیل چکیا ہے۔ اس گھنونے کم نوں چلاؤن واسطے باقاعدہ طور تے آن لائن رائیڈرز دا وی استعمال کیتا جاندا سی تاکہ کسے نوں شک ہی نہ ہووے۔ اور حد تاں اینی ہو گئی کہ طالبات نوں نشے دی سپلائی دین واسطے اک مخصوص خواتین دا جیہڑا نیٹ ورک ہے، اوہ وی کم کردا پیا سی تاکہ تعلیمی اداریاں دے اندر جیہڑا نا اوہ آسانی دے نال ایہہ جیہڑی کوکین ہیگی، ایہہ پہنچائی جا سکے۔ پولیس جیہڑی ہے ہن اس پورے نیٹ ورک the جیہڑا سراغ ہے نا اوہ لاؤن دی تفتیش جیہڑی ہیگی ہے، اوہدا دائرہ کار وسیع کر چکی ہے اور جیہڑا نا آؤن والے دناں دے وچ بہت وڈیاں گرفتاریاں ہو سکدا ہے ہو جان۔ اس پورے دھندے دا سب توں وڈا اور چونکا دین والا پتہ کی سسٹم ہے؟ اوہ ہیگا طریقہ کار ایہدا۔ جیہڑا ایہہ طریقہ کار ہے نا نیٹ ورک نوں لے کے چلن دا، اوہ ہے۔ اوہدی ہن اک خفیہ جیہڑی ویڈیو ہے اوہ منظر عام تے آئی ہے۔ پنکی منشیات دی ترسیل واسطے پاکستان دے اک معروف آن لائن شاپنگ برانڈ دا جیہڑا نام ہے اوہ غیر قانونی طور تے استعمال کردی سی۔ اس حوالے دے نال اک کسٹمر دی بنائی گئی ویڈیو نے اس پورے طریقہ کار نوں پردہ چاک کرتا ہے اور آکھیا جی ایہہ لو جی، ایہہ بے نقاب ہو گیا۔ پنکی the net work جیہڑا نوں منشیات سپلائی کرن توں لے کے جیہڑے ایہہ شاپنگ بیگز ہوندے نیں، ایہناں دے اتے اس آن لائن برانڈ دا ناں لکھیا ہوندا سی۔ اوہناں دے شاپنگ بیگز جیہڑے استعمال کردی سی اور پارسل بالکل ایداں لگدا سی جداں کہ کوئی کپڑے ہون گے یا کوئی الیکٹرانکس دا سامان ہوئے گا یا کوئی کریم شریم ہوئے گی، کوئی مطلب اس طرح دی پیکنگ ہوندی ہے کہ شک ہی نہ ہووے کسے نوں کہ وچ پنکی ہیگی ہے، یعنی پنکی کوکین ہے۔ اور حیرت دی گل ایہہ ہے کہ ایہہ رائیڈرز جیہڑے نیں ایہہ پارسل لے کے جاندے سی۔ اک کسٹمر نے کچھ مہینے پہلے اک خفیہ ویڈیو بنائی جیہدے تے دیکھیا گیا کہ رائیڈر آندا ہے اور کسٹمر نوں پارسل دیندا ہے اور جیہڑا نا اوہ صرف اپنی مقررہ جیہڑی ڈلیوری چارجز نیں اوہ وصول کردا ہے تے چلو جی اپنے کم نوں چلائی جاندا ہے۔ جدوں اس پارسل نوں کھولیا گیا تے ایہدے اندر سی پنکی۔ یعنی میرا مطلب ہے کہ اس پیکٹ دے وچ خطرناک منشیات ہے، جیہڑا پنکی برانڈ ہے اوہ سی۔ آئس برآمد ہوئی۔ اچھا، اس چالاکی نے پولیس نوں وی جیہڑا نا اوہ طویل عرصے تک نیرے چ پا کے رکھیا، ورنہ ساڈی پولیس تہانوں پتہ ہی ہے کہ بڑی سیانی ہے۔ اوہنوں پتہ نہیں چلیا۔ اصل چ اوہدیاں اکھاں وچ نا انگلاں دتیاں گئیاں تے اوہنوں ہنیرے چ رکھیا گیا، کیونکہ پوش علاقیاں دے وچ روزانہ ہزاراں جیہڑے نیں آن لائن رائیڈرز جیہڑے اوہ آندے جاندے آ۔ کسے نوں شک ہی نہیں ہویا کہ اس بیگ دے وچ لیڑے نیں، کوئی کپڑے نیں، کوئی کی ہے۔ کسے نوں نہیں پتہ سی کہ ایہدے وچ نوجواناں دی موت دی سپلائی کیتی جا رہی ہے۔ دوجے پاسے اس کیس دے وچ پولیس دے آپدے محکمے دے اندر ہی بہت ساریاں کالیاں بھیڈاں جیہڑیاں نیں اوہ میں میں کردیاں پھردیاں رہیاں، پر کسے نوں کنوں کن فکر ہی کوئی نہیں ہوئی اور نہ ہی کسے نے غور کیتا۔ پنکی دی گرفتاری توں بعد پروٹوکول دین دے معاملے دے اتے انکوائری مکمل کر لتی گئی ہے، جیہدی رپورٹ انتہائی، انتہائی شرمناک ہے۔ رپورٹ دے مطابق پنکی نوں عدالت دے وچ پیشی دے دوران موبائل فون وی فراہم کیتا گیا، جدکہ ساؤتھ زون دے بعض افسران اور گارڈن تھانے دے اہلکاراں دے درمیان آپس چ رابطے روبطے وی ہوندے رہے نیں۔ واٹس ایپ دے ذریعے ہر لمحے دی صورتحال اور تفتیش دے دوران معلومات شیئر وی کیتیاں جاندیاں رہیاں نیں۔ تازہ رپورٹ آ رہی ہے کہ 12 پولیس اہلکاراں دے جیہڑے نام نیں اوہ وی سامنے آ چکے نیں۔ 12، اک دو نہیں، 12 لوکی۔ آپے حساب لا لو کہ پنکی دی پہنچ بہت دور تک سی۔ ایویں نہیں سی تڑدی اوہ کہ پکڑ سکو تو پکڑ لو، catch me if you can ہے۔ چوراں نوں پھڑن والے خود چوراں دے مددگار بن گئے تاں انصاف کتھوں ملو؟ فیر پنکی ورگیاں اک نہیں، ایتھے اٹ پٹو تاں پنکی پنکی ہوندی ہے۔ اس انکوائری رپورٹ دی روشنی دے وچ سی ٹی ڈی دے دو اہلکاراں نوں فوری طور دے اتے حراست دے وچ لیا گیا۔ اچھا، ایہہ جیہڑے گرفتار اہلکار نیں، ایہہ پنکی دے نال مسلسل رابطے چ سی اور ایہنوں قانونی کارروائی توں بچاؤن واسطے کوشش وی کردے پئے سی۔ تاں تاں کہندی سی اوہ کہ تسی مینوں نہیں پھڑ سکدے۔ حراست دے وچ جیہڑا نا اوہ جدوں لئے گئے جیہڑے ایہہ، ایہناں وچ جیہڑا نا اوہ اک اے ایس I کفیل اور اک سپاہی شامل ہے، جنہاں دی پوسٹنگ جیہڑی آ اوہ C T D civil lines دے وچ ہوئی سی۔ اس توں علاوہ پنکی کیس دے وچ غفلت، ملی بھگت دے اتے ایس ایس پی سٹی نوں اوہناں دے عہدے توں فارغ کر دتا گیا بھئی توں تاں ہو نا ذرا سائیڈ تے۔ پولیس ذرائع دا ایہہ کہنا ہے کہ اس کیس دی وجہ توں ایس ایچ او گارڈن اور جیہڑا ہیگا نا ایس I او گارڈن جیہڑے نیں، اوہ اس کیس دے تفتیشی افسر نوں پہلے ہی معطل کر چکے، جدکہ دو خواتین پولیس اہلکار وی معطل ہو چکیاں نیں۔ ہن تسی سر پھڑ کے بہہ گئے، گھبرانا نہیں ہے۔ محکمے دے اندر بہت وڈی سرجری دا اندازہ لایا جا سکدا ہے کہ کیس کنا زیادہ سنگین ہے۔ آئی جی سندھ جاوید عالم اوڈھو نے اس کیس دے حوالے دے نال میڈیا دے سامنے انتہائی اہم اور تہلکہ خیز گفتگو کیتی ہے۔ اوہناں نے انکشاف کیتا ہے کہ پنکی کیس دے وچ معاشرے دے کئی وڈے وڈے، بڑے بااثر، طاقتور، بظاہر بڑے شریف اور معتبر لگن والے نام سامنے آن گے۔ اور ایہہ اوہ لوک ہے جیہڑے دن نوں شریف بندے اور رات نوں اس کالے دھندے دی سرپرستی کردے ہے۔ مطلب فلمی سٹوری جیہی نہیں لگدی پئی ویسے؟ اوہناں نے ایہہ وی چیز واضح کیتی ہے کہ کیس دے وچ آؤن والے دناں دے وچ ہور وی کئی نام آنے نیں، ہور وی کئی شخصیات جیہڑیاں نیں اوہ منظر عام دے اتے آن گیاں۔ اوہناں دا مزید کہنا ہے کہ پنکی نوں اینا کوئی گلیمرائز کرن دی ضرورت نہیں ہیگی، کوئی ہیروئن نہیں ہیگی۔ ایہہ دوجی ہیروئن ہے جیہڑی نک تھنی لئی جاندی ہے، ایہہ کوئی دوسری فلمی ہیروئن نہیں ہیگی جیہڑا ایہدی زندگی دے اتے فلم بنائی جاوے۔ ایہہ اک مجرم ہے، ایہنے نسلاں نوں تباہ کیتا ہے۔ اوہناں نے دسیا کہ پنکی زیادہ تر جیہڑا نا اوہ اپنا جیہڑا ٹائم سی اوہ لاہور دے وچ گزاردی سی، کیونکہ لاہور اوہدے دل دے بڑا نیڑے سی اور لاہور دی وائب اوہنوں چنگی لگدی سی۔ اوہ زیادہ تر لاہور چ رہندی سی اور اوہنوں ماضی دے وچ وی کئی واری گرفتار کیتا جا چکیا ہے، لیکن ہر واری اوہ بڑی شان نال باہر آ جاندی سی۔ تسی اوہ ویڈیو جدوں پنکی پھڑی گئی ہے تے تسی سنیا نہیں کہ کئی کئی افسران جیہڑے نیں اوہ اپنی جدوں نوکری یا جیہڑی مدت ہے پوری ہون دے باوجود جیہڑا ہے ختم ہو جاندی ہے، اس توں بعد وی کہندے آ کہ اسی ایویں تیرے تے ٹائم ضائع کیتا تے تینوں اسی پھڑ نہیں سکے۔ فیر اوہ کہندے آ کہ تسی مر کے وی آ جاؤ تاں مینوں نہیں پھڑ سکدے۔ ایہہ ایہی گل ہے۔ اس وار تفتیش دے دوران اوہناں نے جنہاں شخصیات دا نام لیا، اوہ بڑے بااثر نیں۔ اوہناں نوں فی الحال جیہڑا قانونی وجوہات دی بنا دے اتے اوہناں دے جیہڑے نام نیں اوہ ظاہر نہیں کیتے جا رہے، لیکن وقت آن دے اتے اوہناں چہریاں نوں وی ننگا کیتا جاوے گا۔ اوہ چہرے جیہڑے اپنے منہ دے اتے لیڑے جیہے پا کے بیٹھے نیں نا، اوہناں نوں وی بے نقاب کیتا جائے گا۔ ہن اس کیس the جیہڑا رخ ہے نا، اوہ آ گیا ادھر پنجاب والے پاسے نوں۔ اک ایہہ پنکی والا کیس بڑا گرم ہویا پیا، اتوں پنجاب ویسے ہی بڑا گرم ہے۔ اک سیاسی صورتحال دے کر کے بڑا گرم ہے، اتوں موسم نے وی جیہڑا نا اوہ اپنے پورے جیہڑیاں اکھاں نیں اوہ کڈھیاں ہوئیاں سورج نے۔ خیر، جیہڑا ایہہ کیس ہے، ایہہ پنجاب ول آ رہیا ہے، کیونکہ جیہڑا اصل ٹھکانا ہے پنکی دا، اوہ ہیگا ہے لاہور، اور ایہدا نیٹ ورک we جیہڑا ہیگا، اوہ وی ہیگا لاہور۔ پنکی دے خلاف پنجاب دے وچ جیہڑے درج پرانے اور جیہڑے نویں مقدمات نیں، اوہناں دی باقاعدہ طور دے اتے تفتیش جیہڑی ہے اوہ شروع کر دتی گئی ہے اور پنجاب پولیس دے انویسٹیگیشن ونگ نے تفتیشی ٹیم وی تشکیل دے دتی۔ ہن ساریاں نے جیہڑی نا کمر کس لئی ہے بھئی اس کیس نوں کتے پایۂ تکمیل تک لے کے جانا ہے۔ اور محکمہ داخلہ پنجاب توں جیہڑے ہیگے نیں اوہ ملزماں نوں کراچی توں لاہور منتقل کرن دی اج جیہڑی باقاعدہ اجازت ہے اوہ وی منگ لئی ہے۔ انویسٹیگیشن ونگ دے حکام دا ایہہ کہنا ہے کہ پنکی لاہور دے وچ درج پنج مقدمات دے وچ پولیس نوں مطلوب ہے اور ایہنوں پنجاب لیاؤن واسطے اسی سارے جیہڑے قانونی دستاویزات نیں اوہ اسی مکمل کراں گے اور کیتے جا رہے نیں۔ ریکارڈ دے مطابق پنکی دے خلاف لاہور دے وچ گزشتہ 8 سالاں دے دوران پنج مقدمات درج نیں۔ اور پنکی کی کلی ہے؟ ہاں، پنکی کلی نہیں ہے، پورا خاندان اس جرم دے وچ ملوث ہے، لیکن اودوں کسے نوں نہیں پتا سی۔ پنکی دے دو بھرا ناصر اور ریاض، ایہناں دے خلاف سنگین سنگین مقدمات درج نیں۔ ایہناں دے خلاف پہلا مقدمہ سال 2020 دے وچ تھانہ اقبال ٹاؤن، جدکہ دوسرا مقدمہ سال 2022 دے وچ تھانہ کوٹ لکھپت دے وچ درج کیتا گیا۔ ایہناں دوناں مقدمیاں دے وچ پنکی خود وی نامزد ملزمہ سی۔ ایہناں مقدمات دے چالان مرتب کر کے عدالت بھجوائے جا چکے نیں اور ٹرائل وی مکمل ہو چکیا ہے۔ لیکن حد تاں خیر ایہہ ہے کہ ایہدا فائدہ چک کے پنکی دے دونوں جیہڑے بھرا نیں اوہناں دی اس حد تک جیہڑی کارروائی ہے اوہ ہوئی نہیں، لیکن پنکی خود پولیس دی گرفت دے وچ جیہڑی ہے نا اوہ نہیں آ سکی۔ نہ اوہناں تے کوئی کارروائی ہوئی اور نہ پنکی تے ہوئی۔ ہن ایہدی باقاعدہ گرفتاری جیہڑی ہے اور پنجاب دی منتقلی واسطے متعلقہ عدالت توں اجازت جیہڑی ہے اوہ لئی جا رہی ہے، تاکہ لاہور دے وچ جیہڑے موجود ایہدے اتے جیہڑا ایہدا نیٹ ورک ہے جیہڑا چلدا پیا ہے، اوہدیاں جیہڑیاں جڑاں نیں اوہ پٹیاں جا سکن۔ اس تفتیش دا سب توں اہم پہلو ہیگا ہے اوہ سارے بینک اکاؤنٹس جیہڑے کہ اس نیٹ ورک نوں چلاؤن دے وچ استعمال ہوندے پئے سی۔ کروڑاں روپیاں دی ٹرانزیکشن دے ثبوت آ چکے نیں۔ ویسے حد تاں ایہہ وی ہے کہ بھئی جیہڑے ایہہ بینکاں ہوندیاں نیں، بینکاں دے وچ جیہڑا نا کوئی عام کوئی ماڑا بندہ اگر لکھ روپے دی وی ٹرانزیکشن کر لوے تاں بینک پورے ثبوت منگن لگ پیندی ہے کہ مینوں دس کتھوں آئے نیں، کتھوں آئے نیں تیرے کولوں اینے پیسے؟ جدوں کروڑاں روپیے آندے نیں تے وچ بینک وی نہیں پچھدی ہیگی۔ مال کروڑاں دا نا اس واسطے۔ بہرحال ایہدی وی سکروٹنی جیہڑی اوہ جاری ہے اور پیسہ کتھے آندا پیا سی، کتھوں آندا پیا سی اور کتھے جاندا پیا سی، ایہدی پائی پائی دا حساب لیا جائے گا۔ ہن تسی ایہہ سوچو کہ اوہ نوجوان جنہاں دیاں جیہڑیاں ماواں نیں اوہناں نوں پڑھن واسطے بھیجدیاں نیں تے اوہ کوکین دے نشے دے وچ ڈب جاندے آ۔ اوہ اہلکار جنہاں دی تنخواہ عوام دے ٹیکس نال دتی جاندی ہے، اوہ ایہناں دے نال مل کے ایہناں دا مکمل جیہڑا نیٹ ورک ہے اوہ چلاندے آ۔ اور جیہڑے اوہ برانڈز نیں جنہاں دیاں تھیلیاں دے اتے لوک بھروسہ کردے آ، اوہ زہر پہنچان دا ذریعہ بن گیا۔ ہن پنکی دی زبان جیہڑی نا کافی کھلدی پئی ہے۔ ہن تاں جیویں ہی اوہنوں ماڑی جیہی ہوا لگدی ہے نا، جیویں ہی اوہ روشنی چ آندی ہے تے چیکاں مار مار کے کہندی ہے کہ مجھے ایسے کریں گے، مجھے یہ کریں گے، مجھے وہ کریں گے۔ تے جدوں پہلی پیشی سی، اودوں پیر زمین تے نہیں لگدے پئے سی، اگلی ٹردی ہوا چ پئی سی۔ ایہہ جیہڑا ہیگا نا، جیہڑا پانجا، جدوں پانجا لگدا ہے نا، ویسے اوہ بڑیاں بڑیاں نوں سدھا کر دے گا۔ ایہہ دو تن پانجے ہجے ہور لگن گے تے ویکھیو تفتیش دے وچ وڈے وڈے نام وی سامنے آن گے۔ تفتیش دا دائرہ کار وسیع ہوندا پیا۔ اوہدی وجہ ہے سوشل میڈیا۔ سوشل میڈیا دے اتے اس کیس نے اینی کوئی ہائپ کریئیٹ کر لئی ہے کہ ایتھے پولیس دی انویسٹیگیشن تاں اپنی جگہ تے، لیکن عوام جیہڑی ہے نا، اوہ آپ وی انویسٹیگیٹر بنی پئی ہے۔ اوہ وی چاہندی ہے کہ اس کیس نوں کھریدیے اور دیکھیے کہ اندر چلدا کی پیا سی۔ بڑے بڑے نام چھپے پئے نیں، سامنے آن والے نیں۔ کیونکہ جدوں کوئی پھڑیا جاندا نا تاں زبان کھلدی ضرور ہے۔ ویسے گل ہے پانجے دی، جدوں پانجا پیندا ہے تے آپے ہی بندہ بھرن بھرن دینے ناں لین لگ پیندا ہے۔ ایہہ کیس صرف اور صرف منشیات فروش دا نہیں ہے، ساڈے معاشرے دے اتے کئی سوالات کھڑے کردا ہے۔ ویسے وی ساڈا معاشرہ پورا سوالیہ نشان بنیا پیا بھئی آخر اینی مہنگی منشیات نوجواناں تک پہنچدی کیویں سی؟ اینا وڈا نیٹ ورک اینے عرصے تک خاموشی نال کیویں چلدا پیا سی؟ کی صرف چند لوک ذمہ دار نیں یا پورا دا پورا سسٹم ہی جیہڑا کھوکھلا ہویا پیا؟ ایہہ لوکی وی پچھدے پئے نیں کہ اگر، میرا وی ایہہ سوال، اگر ایہہ بااثر نام واقعی شامل ہیگے ہے، تاں کی ایہہ نام جیہڑے نیں اوہ قانون دی زد وچ آن گے یا فیر ہمیشہ دی طرح اک چھوٹے جیہڑا کردار ہے، اوہنوں قربانی دا بکرا بنایا جائے گا اور وڈے ناں چھٹ جان گے؟ ہن نظراں جیہڑیاں نیں اوہ پولیس دی تحقیقات دے اتے لگیاں نیں۔ عوام وی انتظار کردی پئی ہے کہ کون کون بے نقاب ہوندا ہے، کیہدا کیہدا نام آندا ہے، کیہڑا بچدا ہے، کیہڑا قانون دے شکنجے وچ آندا ہے، کیونکہ ایہہ صرف پنکی the case نہیں ہے، ایہہ ہن نوجوان نسل، قانون نافذ کرن والے ادارے، تعلیمی ماحول اور معاشرتی سچائی دا امتحان بن چکیا اے۔ اگر اس وار وی سارا کجھ دب دُب گیا تے سوال ہور اٹھن گے، لیکن اگر مکمل کارروائی ہوئی تاں شاید جیہڑے خطرناک راستے نیں، جیہڑے راہ نیں، اوہ بند ہو جان۔ ہن گیند جیہڑی اے اوہ اداریاں دے کورٹ دے وچ اے۔ دیکھنا ایہہ ہوئے گا کہ اگے کی ہوندا اے، کیونکہ عوام اک ہی گل کہندی پئی اے، سب پھڑے جان گے۔ دھندا واقعی بہت گندا اے۔ بہرحال، ایہہ تازہ ترین نویں ڈویلپمنٹ سی باجی پنکی دے اُتے، اور اس توں بعد وی آپاں پروگرام دا حصہ بناواں گے بہت ساریاں چیزاں نوں، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پاکستان دی سرزمین دے اُتے دشمن نوں منہ توڑ جواب ملدا پیا اے۔ اوہدے گوڈے گٹے جیہڑے نیں اوہ سارے چھلے جا رہے نیں، اور خون دے پیاسے امن دے دشمن، بے گناہاں دے قاتل، انہاں دا انجام ہن ساریاں دے سامنے آندا پیا۔ شمالی وزیرستان دی وادیاں دے وچ اک واری فیر پاک فوج نے اوہ کم کر کے دکھایا اے جیہنے ہر پاکستانی دا جیہڑا سینہ اے نا، اوہ چوڑا کرتا اے۔ چھاتی جیہڑی اے چوڑی کرتی اے، انچ ودھا دتے نیں چھاتی دے۔ ہن ساڈے جیہڑے جوان نیں، اوہ آپدیاں جاناں دے نذرانے دیندے پئے نیں تاکہ جیہڑا ملک دا بچہ اے، اوہ امن دا، سکون دا، سکھ دا ساہ لے سکے۔ لیکن دوجے پاسے کجھ ایداں دے چہرے سامنے آندے پئے اے، جیہڑا نئیں اوہ اک فریز سی، جیہڑے اک یوٹیوب بروٹس بنے پئے اے، جیہڑے پٹھ پچھے جیہڑا نا چھرا گھونپن دی کوشش بھرپور کردے پئے اے۔ اب گل صرف بندوق دی نئیں رہی، ہن تاں سازش دے ایسے ایسے تانے بانے سامنے آندے پئے آ کہ عقل دنگ رہ جاندی اے کہ بھئی ایہہ وی ہو سکدا اے، کہ ایداں وی کیتا جا سکدا اے۔ چلو بھئی، اج دی اس سنسنی خیز اور اہم ترین جیہڑی رپورٹ اے نا، اوہدے سارے جیہڑے نیں نا کڑیاں اوہ جوڑدے آں اور تہانوں دسدے آں کہ آخر جیہڑا ایہہ پردہ ڈگیا ہوندا اے، ایہدے پچھے کی کی چلدا پیا۔ سب توں پہلی گل اے کہ اس جیہڑی وڈی کامیابی اے جو کہ ساڈی جیہڑی بہادر فوج اے اوہنے شمالی وزیرستان دے وچ حاصل کیتی اے، اور سیکیورٹی فورسز نوں خفیہ اطلاع ملی کہ تحصیل شیوا دے وچ نا ملک دے دشمن چھپے بیٹھے نیں، اور جواناں نے بنا وقت ضائع کیتے ہوئے ایہناں ٹھکانیاں دے اُتے دھاوا بول دتا۔ گزشتہ 24 گھنٹیاں دے دوران اوتھے ہولناک فائرنگ ہوئی کہ زمین کنب اٹھی۔ اس زبردست مقابلے دے وچ فتنۃ الخوارج دے پورے جیہڑے 22 دہشت گرد نیں، انہاں نوں جہنم واصل کیتا گیا۔ اچھا، ایہہ کوئی عام مجرم نئیں ہیگے سی، بلکہ ایہہ سرحد پار بیٹھے جیہڑے آقا ہیگے نیں ایہناں دے، اور جیہڑے بھارتی بیٹھے نیں سر دے اُتے، جیہڑے دشمن نیں، انہاں دی مکمل طور تے ایہناں نوں سرپرستی جیہڑا نا اوہ حاصل سی۔ ایہناں دے قبضے دے وچوں اینا بھاری اسلحہ اور گولہ بارود ملیا اے کہ ایہدے نال پورا دا پورا اک شہر تباہ کیتا جا سکدا سی۔ ہن تسی آپ سوچو کہ اگر ایہہ کارروائی بروقت نہ ہوندی تاں کنے لوک اپنی جاناں توں جیہڑا نا اوہ جاندے، کنے معصوم لوکاں دیاں جاناں جاندیاں۔ لیکن ایہناں ظالماں دی بزدلی دی انتہا تاں ایہہ اے کہ جدوں فوج نے گھیرا پایا ایہناں نوں، تے ایہناں خوارج نے مقامی غریب آبادی نوں انسانی ڈھال بنا لیا۔ معصوم بچے اور عورتاں دے پچھے چھپ کے آپدی جان بچاؤن دی کوشش کیتی۔ کی ایہہ کوئی انسان اینا گر سکدا اے کہ عورتاں دے پچھے اور بچیاں دے پچھے جیہڑا اوہ لکے اپنے آپ نوں ڈھال بناوے، انہاں نوں ڈھال بناوے آپدی؟ ایہہ سراسر اک نہایت قابل مذمت اور گھٹیا عمل اے، جیہدی دنیا دے وچ کوئی وی قانون اجازت نئیں دیندا۔ I S P R نے صاف صاف آکھیا اے کہ ایہناں دہشت گرداں دے خلاف ایہہ بے رحم جیہڑی مہم اے، پوری طاقت دے نال جاری رہے گی، جدوں تک آخری جیہڑی کالی بھیڈ ہیگی اے نا، اوہدا وی خاتمہ نہ کیتا جا سکے، اودوں تک ایہہ جنگ ختم نئیں ہونی۔ ہجے وی سارے جیہڑے بہت سارے علاقے نیں، انہاں دی جیہڑا کہندے نیں نا، اوہ سینیٹائزیشن آپریشن جیہڑا اوہ چلدا پیا۔ اک اک جیہڑا جراثیم اے اوہ مارنا اے، اور فوج نے پورے علاقے نوں گھیرے چ لے کے رکھیا ہویا اے تاکہ کوئی وی چوہا بچ کے نہ نکل سکے۔ ہن اس کہانی دا تہانوں دسیا پہلا رخ، دوجے رخ تے آنے آں۔ ایہہ ہیگا سب توں خطرناک رخ، جیہنے پورے ملک دے وچ اک طوفان کھڑا کر دتا اے۔ خیبر پختونخوا دی حکمران سیاسی جماعت اور ایہناں خوارج دا آپس چ گٹھ جوڑ کھل کے سامنے آ چکیا اے۔ اک ایہہ ایسی آڈیو لیک ہوئی اے جیہنے سیاست دے ایواناں دے وچ زلزلہ لیا دتا اے، اوہ وی 8.8 دا۔ اس آڈیو نے انہاں سارے جیہڑے دعوے سی نا، انہاں دی کلائی کھول کے رکھ دتی اے کہ افغانستان دے وچ بیٹھے خوارجی سرغنہ، جنہاں دا ناں بادشاہ ہیگا اے، اور جنوبی وزیرستان دے وچ موجود دہشت گرد کمانڈر راکٹی دے درمیان ہون والی گل بات جیہڑی نا ہن ایہہ ساریاں دے سامنے اے۔ اس گل بات نوں سن کے اندازہ ہوندا اے کہ دال دے وچ کچھ کالا نئیں، پوری دال کالی اے۔ اس آڈیو لیک دے اندر کی اے، غور نال تسیں سنیا ہوئے گا۔ فتنۃ الخوارج دے راکٹی نے جنوبی وزیرستان دے وچ خیبر پختونخوا دی حکمران جماعت دے ایم پی اے آصف محسود نوں بھتے دا پرچہ دتا اے اور اوہناں دی گڈی روک کے تلاشی لئی اے۔ جیویں ای ایہہ خبر افغانستان دے وچ بیٹھے خوارجی سرغنہ بادشاہ تک پہنچدی اے تے اوہنے فوری طور دے اتے فون گھمایا اور مداخلت کیتی۔ اوہنے راکٹی نوں کافی سخت لہجے دے وچ حکم دتا کہ آصف محمود اوہنوں ہتھ نہ لاویں اور نہ ای اوہنوں اغوا کیتا جاوے۔ ہن سوال ایہہ پیدا ہوندا اے کہ اک دہشت گرد دوجے دہشت گرد نوں اک سیاستدان نوں چھڈن دا حکم کیوں دیندا پیا؟ آخر ایسا کی رشتہ اے ایہناں دے درمیان؟ اس آڈیو دے وچ خوارجی بادشاہ صاف صاف کہندا پیا کہ آصف محسود تاں خیبر پختونخوا دی حکمران سیاسی جماعت دا آپدا بندہ اے، اس واسطے ایہنوں عزت دے نال جان دتا جاوے اور ایہدی تلاشی لین دے اتے جیہڑا نا اوہ معذرت کیتی جائے۔ راکٹی نے وی جیہڑا اوہ اگے آیا اور آکھیا کہ جی حضور، اور تصدیق کیتی اس چیز دی کہ جی اوہ ایم پی اے صاحب نیں، اوہناں نوں کوئی نقصان تاں نہیں پہنچیا اور اوہ آپدے افغان جیہڑے اوہناں دے آقا ہیگے نیں، اوہناں دے حکم دے اتے پوری طرح عمل کردا پیا۔ چور مچائے شور والی گل اے، تسیں سنی ہوئے گی، لیکن ایتھے تاں چور خود چوکیداری وی کردا پیا، بلکہ دوست نکلدا پیا۔ ایہہ آڈیو جیہڑی اے، اس تلخ حقیقت دا سب توں وڈا اور واضح ثبوت اے کہ خوارج ہن اس حکمران جماعت دے رہنماواں نوں آپدی جیہڑے نا اوہ آپدا اک ہمدرد اور سگی جیہڑی اولاد اے نا، اوہدی طرح مندے آ۔ دفاعی اور سیاسی ماہرین کہندے آ کہ ایہہ واقعہ جیہڑا نا اوہ معمولی جیہا نہیں ہیگا۔ اس گل دا پکا ثبوت اے کہ خیبر پختونخوا دی حکمران سیاسی جماعت نے آپدے فائدے واسطے ایہناں خوارج نوں جو سیاسی اور سماجی جگہ دتی اے، اوہدا صلہ ہن اوہناں نوں ملدا پیا۔ اور ایہی وجہ اے کہ ہن خوارج اس جماعت دے ارکان نوں آپدے ہی لوکی سمجھدے آ اور اوہناں نوں اغوا اور بھتہ خوری توں مکمل طور دے اتے چھٹ دے رکھی اے۔ یعنی جیہڑی عوام اے، اوہ بھتہ وی دیوے اور گولی وی کھاوے، اوہ وی جیہڑا نا اوہ خواہ مخواہ دی۔ لیکن ایہناں سیاسی رہنماواں واسطے وی وی آئی پی پروٹوکول اے۔ کی ایہہ تبدیلی دا وعدہ کیتا گیا سی؟ ایہہ گٹھ جوڑ جیہڑا اوہ ملک دی سلامتی واسطے اک بہت وڈا خطرہ بن چکیا اے۔ اسی سنگین صورتحال دے دوران گزشتہ روز جیہڑا نا اوہ chief of defence forces field marshal Syed عاصم منیر نے جیہڑا نا اوہ کمانڈ اینڈ سٹاف کالج کوئٹہ دا اک اہم دورہ کیتا اے اور اوتھے زیر تربیت افسران اور فیکلٹی ممبران دے نال جیہڑا نا اوہ خطاب کردے ہوئے اوہناں نے دشمن نوں واضح اور بڑا سخت کڑا پیغام دتا اے۔ اوہناں نے آکھیا کہ جیہڑے دشمن اور دشمن قوتاں جیہڑیاں نیں مختلف پراکسیز اور منفی پروپیگنڈے دے ذریعے پاکستان دی جیہڑی ترقی اے اوہنوں توڑن دی کوشش کردیاں اے، اوہ کدی وی ایہناں ارادیاں دے وچ کامیاب نہیں ہو سکدیاں۔ اوہناں نے ایہہ وی واضح کیتا کہ فوج ملک دے اندرونی اور بیرونی دشمناں دی ہر چال دے نال پوری طرح باخبر اے۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا اے کہ اگر تہانوں ایہہ لگدا نا بئی سانوں کسے گل دا پتہ نہیں اے، ایہہ تہاڈی بھل اے۔ سانوں ہر گل دا پتہ اے اور اسیں اوہناں دا ایہہ جیہڑیاں چالاں چلدے نیں نا، اوہناں دا جیہڑا سر اے اوہ کچلن واسطے مکمل طور تے تیار آں۔ خطاب دے دوران فیلڈ مارشل نے جیہڑا سٹاف کالج اے، اوہناں دے اعلیٰ تربیتی معیار اور نوجواناں دی پیشہ ورانہ مہارت دی تعریف وی کیتی اے۔ اوہناں نے بدلدی ہوئی دنیا دے تقاضیاں دے مطابق ابھردی ہوئی جیہڑی ٹیکنالوجیز نیں اور ملٹی ڈومین جیہڑے آپریشنز نیں، اوہناں دی اہمیت دے اتے زور وی دتا اے۔ اوہناں نے آکھیا کہ مستقبل دے جنگی چیلنجز توں نپٹن واسطے ساڈی جیہڑیاں تنے فوجاں نیں، اوہ ہر وقت تیار نیں اور دشمن دا مقابلہ کرن واسطے ہمیشہ ہمہ وقت تیار رہندیاں نیں۔ اوہناں نے جدید جنگ دے تیزی دے نال بدلدے ہوئے کردار دے اتے وی روشنی پائی اور دسیا کہ ہن جنگاں صرف بارڈر دے اتے نہیں ہوندیاں، بلکہ ذہناں نال وی ہوندیاں نیں اور پروپیگنڈے دے نال وی لڑیاں جاندیاں نیں، جنہاں دا مقابلہ جیہڑا اسیں ساریاں نے مل کے کرنا اے۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے بلوچستان دے وچ امن و امان دی صورتحال دے اتے وی کافی ڈیٹیل جیہڑا نا اوہ گفتگو کیتی اے اور اوہناں نے صوبے دے وچ امن، استحکام اور ریاستی رٹ نوں برقرار رکھن واسطے دن رات جیہڑیاں نا اوہ اک کرن واسطے جیہڑے افسران نیں اور جوان نیں، اوہناں دے حوصلے مزید بلند کیتے اور اوہناں دی تعریف کیتی اے۔ اوہناں نے اوہناں دی آپریشنل تیاری اور پیشہ ورانہ عزت نوں زبردست خراج تحسین پیش کیتا اے۔ فیلڈ مارشل دا ایہہ دورہ، اوہناں دا ایہہ بیان اس گل دی گواہی اے کہ ساڈی قیادت کوئی ایویں نہیں بیٹھی، کوئی غافل نہیں اے۔ اک طرف جیہڑے سیاستدان نیں، اوہناں دے فتنۃ الخوارج دے نال تیاریاں نیں اور دوجے پاسے جیہڑی ساڈی فوج اے، اوہ اک سیسہ پلائی دیوار بن کے کھڑوتی اے کہ دشمن ایدھرلے پاسے نہ آ جاوے۔ ہن ایہہ وقت آ گیا کہ اسیں بطور قوم جیہڑا نا اوہ جاگ جائیے اور دیکھیے کہ ساڈے آسے پاسے آخر ہوندا کی پیا اے۔ کون کی کردا پیا۔ اک پاسے 22 خوارج مارے گئے آ تے دوجے پاسے جیہڑا نا ایہناں دے سرغنہ جیہڑے نیں، اوہ ساڈے آپدے ای نکلے نیں۔ اوہ اوہناں نوں بھائی بھائی کہہ کے بلاندے پھردے آ۔ ایہہ جی ایویں فیر معاملات کیویں چلن گے؟ ایویں ملک کیویں چلے گا، ہیں؟ اگر ملک نوں بچانا اے تے سیاست دی آڑ دے وچ چھپے ہوئے ایہہ جیہڑے سہولت کار نیں نا، جیہڑے ایہہ بیڑا غرق کردے آ عوام دا، ایہناں نوں بے نقاب کرنا ہوئے گا، جو کہ ذاتی مفاد واسطے ملک دا سودا کرن دے اتے تلے ہوئے آ۔ ساڈی سیکیورٹی فورسز جیہڑا نا اوہ اپنا کم پوری دیانتداری نال کردے، لیکن عوام نوں وی جیہڑا نا اوہ دوست اور دشمن دی پہچان کرنی ہوئے گی۔ میرے خیال چ اس چیز دا عزم کرنا چاہیدا اے، ارادہ کرنا چاہیدا اے کہ فوج دے جیہڑا نا اوہ ہتھ مضبوط کرنے چاہیدے نیں اور ایہناں خوارج اور ایہناں سیاسی آقاواں نوں ہمیشہ دے واسطے نیست و نابود کرنا چاہیدا اے، تاکہ عوام اور فوج دا آپس جیہڑا نا اوہ اعتماد مضبوط ہووے۔ اور آپاں دیکھیے کہ اپنے آسے پاسے کوئی مشکوک ایکٹیویٹی تے نہیں ہوندی پئی، کیونکہ بہت سارے لوک جیہڑے نیں اوہ اندروں ہی نکلدے اے، جیہڑا ملک نوں توڑن دی کوشش کردے۔ بہرحال، ایہہ تاں ہیگی سی ملکی صورتحال۔ اس توں بعد جیہڑا ساڈا کرکٹ دا جنازہ نکلیا ہویا اے، ایہدے اتے گل کراں گے، لیکن اس بریک توں بعد۔ Welcome back ناظرین۔ اوہ کہندے نیں نا کہ اک کہاوت اے پنجابی دے وچ کہ اک دکھی کہندا اے کہ کسے سکھی کولے چلدے آں تے سکھی کولے جا کے پتہ چلدا اے کہ اوہ تاں ساڈے نالوں وی زیادہ دکھی اے۔ مطلب عوام دے وچ اور سیاست دے وچ، ملک دے وچ، مشرق وسطیٰ دے وچ کافی ہلچل چلدی پئی اے۔ ہر پاسے ای جیہڑا ماحول اے اوہ تتا ہویا پیا، بہت زیادہ گرم ہویا پیا۔ تے بندہ کہندا چلو یار کوئی انٹرٹینمنٹ دیکھ لیندے آں، کوئی کھیڈ دا میدان ویکھ لیندے آں، تے کھیڈ دے میدان دا اس توں زیادہ بیڑا غرق ہویا پیا۔ اس حصے دے وچ آپاں رخ کردے آں کھیل دے میدان دا۔ شائقین کرکٹ واسطے بری خبر اے اور ایہہ خبر جیہڑی اے اوہ کسے صدمے توں گھٹ نہیں ہیگی۔ سو لہٰذا جیہڑا نا اوہ دل تے ہتھ رکھ کے میری ایہہ خبر سنیو کہ بنگلہ دیش نے اک تاریخ رقم کر دتی اے۔ ہاں جی، بنگلہ دیش نے، جو کہ کجھ سال پہلے تک ٹیسٹ رینکنگ دے وچ ہیگی ای نہیں سی، اور ایہنے پاکستان دی ٹیم نوں دو ٹیسٹ میچاں دی سیریز دے وچ بالکل ای کلین سویپ کر دتا اے، چٹا تے نکورا۔ یعنی آپدے ہی ہوم گراؤنڈ دے اتے ساڈا مکمل طور دے اتے اوہناں نے بوکر پھڑی، جھاڑو پھڑیا اور اک پاسیوں شروع ہو گئے صفائی کرن اور صفایا کردے گئے۔ سارے کھڈاری ہولی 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 پورا میدان صاف کرتا۔ بنگلہ دیش نے دوسرے ٹیسٹ میچ دے وچ پاکستان نوں 78 رنز توں شکست دے کے سیریز دے وچ جیہڑا نا اوہ وائٹ واش کیتا اے اور ڈھاکہ دے وچ کھیڈے جان والے ایہہ پہلے ٹیسٹ دے وچ بنگلہ دیش نے پاکستان نوں 104 رنز دی جیہڑی دھول اے اوہ چٹائی اے اور پاکستانیاں نے چٹی اے۔ ساریاں نے سوچیا کہ چلو کوئی گل نہیں، ہوندا رہندا کھیڈ دے وچ ایویں، اگلے میچ کی ناں لیندے نیں، جیہڑا کٹا کٹی ہیگا اوہ اسیں کڈھ لواں گے۔ لیکن فیر افسوس، دوسرے اور آخری ٹیسٹ دے وچ وی بنگالی شیراں نے جیہڑا نا اوہ سانوں 78 رنز توں ہٹا کے جیہڑیاں ساڈیاں امیداں سی نا، اوہدے اتے باقاعدہ چسکے مزے لے لے کے پانی سٹے۔ اوہناں امیداں نوں جیہڑا نا اوہ مٹا دتا اے۔ اور اس شرمناک شکست توں بعد ساڈی قومی ٹیم جیہڑی اے اوہ ٹیسٹ جیہڑی رینکنگ ہیگی اے اوہدے توں ڈگدے ڈگدے اٹھویں نمبر تے پہنچ گئی اے۔ ہن پاکستان دے تھلے پتہ کون اے؟ پاکستان دے تھلے ہیگا ویسٹ انڈیز اور زمبابوے۔ میں تاں کہنی آں کہ ساڈا ایہہ حال ہو گیا کہ ساڈی ہن کرکٹ ٹیم دا معیار ایہہ اے کہ اسیں صرف اور صرف زمبابوے توں ای بہتر رہ گئے آں۔ ہن ذرا جیہڑا پاکستانی جیہڑا ریکارڈ اے نا، اوہدے تے آپاں، جیہڑا کپتانی the record اے، اوہدے تے نظر پانے آں۔ شان مسعود دی قیادت دے وچ پاکستان نے ہن تک 16 ٹیسٹ میچ کھیڈے نیں، جنہاں دے وچ 12 میچاں دے وچ سانوں عبرتناک شکست ہوئی اے۔ ایسی ٹھکائی ہوئی اے شکست دے وچ کہ اوہ لفظاں وچ بیان نہیں کیتی جا سکدی۔ مطلب کھلاڑی ساڈے ایداں آؤٹ ہوندے آ جیویں بیری نالوں بیر نہیں جھڑدے، اگر بیری نوں اس طرح ہلائیے تے بیر ڈگدے آ، ایویں کھلاڑی ڈگدے آ۔ بنگلہ دیش دے اس وائٹ واش توں بعد ہن پاکستان ورلڈ ٹیسٹ چیمپئن شپ دے فائنل دی دوڑ دے وچوں کتے دور چلا گیا۔ مطلب اگر تسیں بائناکیولر وی لا کے، یعنی دوربین لا کے وی دیکھو تاں اوتھے وی نظر نہیں آندا پیا، اینا دور ہو گیا۔ ٹیسٹ چیمپئن شپ دے پوائنٹس ٹیبل دے اتے پاکستان دی ایسی تنزلی ہوئی اے، ایسا ڈگیا اے کہ ہن اٹھویں پوزیشن تے چلا گیا، جد کہ بنگلہ دیش چھال مار کے ستویں پوزیشن تے اے۔ ٹھیک اے، جیہڑیاں ٹیماں ساڈے کولوں سکھدیاں سی کہ سانوں دسو بھئی کھیڈدے کداں اے، ہن اوہ ساڈے توں اگے نکلیاں پئیاں۔ ہر وار دی طرح اس وار وی قومی ٹیم دے کپتان شان مسعود نے ناکامی دا اعتراف کر لیا۔ اک تاں ایہناں دی ایہہ گل بڑی چنگی اے کہ ایہہ نا پہلے تاں مندے نہیں ہوندے سی، پہلے تاں مندے ای نہیں سی نا، ہن کم از کم منن تاں لگ پئے آ نا۔ ایہہ ڈویلپمنٹ ساڈی ہو گئی ویسے کرکٹ دے وچ، ایہہ اک اچیومنٹ ہوئی اے ساڈی کہ ایہناں نے روایتی انداز دے وچ جیہڑا نا اوہ آکھیا کہ جی جیہڑی ساڈی بیٹنگ اور بالنگ ہیگی اے، اوہدے وچ اچھی کارکردگی اسیں نہیں دکھا سکے۔ مزیدار گل ویکھو کہ وی بیٹنگ ای تاں ہوندی اے، اک بالنگ ای تاں ہوندی اے، وی دونوں چیزاں چنگیاں نہیں ہیگیاں۔ تسیں کہہ دیو کہ یار ساڈی بیٹنگ مار کھا گئی، یا کہہ دیو وی ساڈی بالنگ مار کھا گئی، نہیں، مندے پئے آ کہ دوویں چیزاں نہیں ٹھیک ہیگیاں۔ ڈھاکہ دے وچ پریس کانفرنس کردے ہوئے شان مسعود دا کہنا سی کہ بنگلہ دیشی جیہڑے بالرز نیں، اوہناں نے بڑی زبردست بالنگ دا مظاہرہ کیتا اور جیہڑا اسیں پلان بنایا سی، اوہ سارا چوپٹ کر دتا۔ کپتان نے رونا وی رویا کہ ہار کے بڑی مایوسی ہوئی اے اور سانوں امید سی کہ جیہڑے ساڈے سیٹ بیٹرز نیں، اوہ کھیڈ نوں تھوڑا لمبا لے کے جان گے، لیکن بدقسمتی دے نال ایداں نہیں ہو سکیا۔ اگر ساڈے کھلاڑی وکٹ دے اتے ٹک جاندے نا، تاں اسیں میچ ڈرا کرن دے وچ کامیاب ہو جاندے۔ ایہہ پتہ نہیں وکٹ دے اتے اک ٹکن والا معاملہ کیہڑا ہوندا اے۔ وکٹ دے اتے جی کی ای بندہ کرے یار۔ مگر جناب، کاش اور اگر مگر دے وچ میچ تاں ہار ای گئے نا، جتے تاں نہیں۔ شان مسعود نے شکست دے ملبے دے وچ کچھ مثبت جیہڑیاں چیزاں نیں، اوہ لبھن دی بڑی کوشش کیتی، لیکن ملیاں نہیں۔ اوہناں دا کہنا سی کہ اس سیریز دی اک چنگی گل ایہہ سی کہ اذان اویس اور عبداللہ فضل نے بڑی بہترین جیہڑی اے کارکردگی پیش کیتی اے اور عبداللہ نوں میچ دی صبح ٹریننگ دے دوران جیہڑا اوہ سر دے اتے بال وی لگی سی، مگر ایہدے باوجود اوہنے حوصلہ دکھایا اور میدان دے وچ اتریا۔ کپتان دے مطابق مزید جیہڑے ٹیسٹ، جیہڑے کرکٹ دے کھیل دے وچ جیہڑے ایہہ دونوں نوجوان نیں جنہاں نے اچھی کارکردگی دکھائی اے، ایہناں نوں مزید میچور کیتا جائے گا۔ اوہ کہندے نیں نا کہ جی گرتے ہیں شہسوار ہی میدانِ جنگ میں، لیکن ایتھے تاں پوری دی پوری ٹیم جیہڑی اے اوہ ای لمی پئی پئی اے، بلکہ ڈگی نہیں، لمی پے گئی اے۔ ٹیسٹ کپتان دا ایہہ وی کہنا اے کہ اوہ بطور کپتان کسے اک بالر یا بیٹر دے اتے انگلی نہیں چکن گے۔ اوہناں دے خیال دے وچ اک بہترین ٹیسٹ پچ سی، اسیں اچھی کارکردگی دکھا سکدے سی، وکٹاں لے سکدے سی، لیکن اسیں آپدی ناکامی مننے آں۔ ہدف ملن توں پہلے ای ٹیم نے فیصلہ کیتا کہ اوہ کنڈیشن دے مطابق کھیڈے گی، لیکن نہ کھیڈ سکی۔ شان مسعود نے منیا کہ جدوں وی اسیں میچ ہاردے آں تے عوامی جذبات کافی زیادہ ہوندے آ، اس واسطے سانوں بطور ٹیم جیہڑی اے نا، اوہ ایہدی ذمہ داری لینی پیندی اے اور ذمہ داری نال کھیڈنا پئے گا اگے۔ سچی گل تاں ایہہ اے کہ ہن کوئی فائدہ نہیں ہیگا، ہن پانی سر توں لنگھ چکیا اے۔ کپتان نے اگلے میچاں دے وچ اک عزم دا اظہار وی کیتا اے اور ظاہر کیتا اے کہ اسیں دوسرے ٹیسٹ میچ دے وچ جیہڑا نا اوہ غلطیاں نہیں کراں گے جیہڑیاں غلطیاں اسیں ہن کیتیاں نیں، اوہناں غلطیاں نوں دور کراں گے اسیں۔ اوہناں نے ایہہ وی واضح کیتا اے کہ اوہ اس شکست دے اتے کسے دوجے کھلاڑی دے اتے الزام نہیں لان گے، بلکہ ایہدی پوری ذمہ داری اوہ آپ لین گے۔ بطور کپتان اوہ ہمیشہ چیزاں نوں بہتر کرن دی کوشش کردے آ۔ اوہناں دا کہنا سی کہ اج کل دی ماڈرن کرکٹ دے وچ کھلاڑی نوں خود نوں ہر حالات دے وچ ایڈجسٹ کرنا پیندا اے اور ٹیسٹ کرکٹ دے وچ طویل وقفہ آؤن دے کر کے مشکلات جیہڑیاں نیں اوہ ودھ جاندیاں نیں۔ لیکن ہن رون دھون دا کوئی فائدہ نہیں ہیگا، رون دھون والا کم ہن گیا، کیونکہ ہن قومی ٹیم دا اک نواں اور کڑا امتحان شروع ہون لگا اے۔ ایہہ امتحان اے ون ڈے سیریز دا، جتھے غلطی دی کوئی گنجائش نہیں ہیگی۔ 30 مئی توں آسٹریلیا دے خلاف ون ڈے سیریز شروع ہون جا رہی اے، لیکن افسوس کہ اس اہم سیریز توں پہلے ہی پاکستان ٹیم نوں اک بہت وڈا دھچکا لگ گیا۔ ساڈے اوپننگ بیٹرز فخر زمان اور صائم ایوب جیہڑے نیں اوہ انجریز دی وجہ توں تن میچاں دی جیہڑی ون ڈے سیریز اے، ایہدے وچ نہیں ہون گے۔ ایہناں دوناں کھلاڑی جیہڑے نیں نا، اس وقت جیہڑا پی سی بی the medical staff اے، اوہدی نگرانی دے وچ جیہڑے نیں اوہ اوتھے ہیگے نیں۔ اور ہن سوال ایہہ وی اے کہ فخر اور صائم توں بغیر آسٹریلیا دا مقابلہ کون کرے گا؟ ایہہ تاں سوچن والی گل ای، ہن کی کر سکدے آں۔ ذرائع دا ایہہ وی کہنا اے کہ سلیکشن کمیٹی نے ممکنہ کھلاڑیاں دے اتے جیہڑا نا اوہ سر جوڑ لئے اے، مشاورت جاری اے کہ کیہنوں رکھنا، کیہنوں نہیں رکھنا۔ اور بنگلہ دیش دے خلاف ون ڈے سیریز واسطے جیہڑی ٹیم سی، اوہدے وچ تن توں لے کے چار کوئی وڈیاں وڈیاں تبدیلیاں کیتیاں جا رہیاں نیں۔ اور اچھی خبر ایہہ اے کہ سینئر پلیئر جیہڑے نیں، بلے باز جیہڑے نیں بابر اعظم، اوہناں دی ٹیم دے وچ واپسی ہو رہی اے۔ ویسے مینوں بابر اعظم دی واپسی کر کے کی کرنا اے؟ ویسے بابر اعظم دا اوہ لیول ای ہور اے، ہیں؟ اوہ آکھے بابر اعظم دے پاسے گل کہندے آ کہ بابر اعظم جدوں چلن تے آندا تے چل ای جاندا اے۔ ہن میں اج تک نہیں ویکھیا وی کدوں چلیا اوہ۔ جد کہ اوہناں دے جیہڑے نال سفیان مقیم نیں اور حنین شاہ نیں، اوہناں نوں وی موقع ملن دا ویسے امکان اے کہ اگر ون ڈے رینکنگ دی گل کریے تے آسٹریلیا دنیا دے وچ تیسرے نمبر تے اے، جد کہ جیہڑی ساڈی پاکستانی ٹیم اے اوہ پنجویں نمبر دے اتے۔ ہن دیکھنا ایہہ ہے کہ کی آپاں آپدی پوزیشن بچا پانے آں یا ایتھوں تھلے اسیں ہور مزید جانا ہے۔ سیریز دیاں جیہڑیاں تیاریاں نیں، اوہناں واسطے لاہور دے وچ جاری پاکستان وائٹ بال ٹیم دے کیمپ دا کل آخری جیہڑا نا اوہ دن ہوئے گا اور سارے قومی کرکٹرز جیہڑے نیں اوہ 22 مئی نوں راولپنڈی دے وچ رپورٹ کرن گے، جتھے میدان وی سجے گا اور دوجے پاسے کینگروز یعنی آسٹریلوی ٹیم جیہڑی ہے اوہ 23 مئی نوں اسلام آباد پہنچ جائے گی۔ پاکستان اور آسٹریلیا دے درمیان پہلا ون ڈے میچ جیہڑا نا اوہ مئی نوں پنڈی دے وچ ہوئے گا، جدکہ دوسرا اور تیسرا میچ جیہڑا نا اوہ 2 اور 4 جون نوں لاہور دے قذافی سٹیڈیم دے وچ شیڈیول ہے۔ کرکٹ دے دیوانیاں واسطے جیہڑا نا اوہ اک خوشخبری وی ہیگی ہے اور سیریز دی جیہڑیاں ٹکٹاں نیں، اوہناں دی جیہڑی آن لائن فروخت ہے، اوہ 22 مئی توں شروع ہو جائے گی۔ ہن دیکھنا ایہہ وی ہے کہ کی ساڈی ٹیم جیہڑی ہے اوہ ایتھے کوئی اپنی عزت بچا سکدی ہے یا نہیں بچا سکدی، یا پہلے نالوں وی زیادہ بیڑا غرق کرے گی۔ ایہہ تاں فیر جیہڑیاں قوم دیاں نظراں نیں، اوہ ہن اس ون ڈے سیریز دے اتے لگیاں پئیاں نیں۔ لیکن اوہی گل ہے کہ آخر تے کہواں گے کہ امید دا جیہڑا دامن ہے اوہ نہیں چھڈنا چاہیدا۔ پاکستان دی جیہڑی ٹیم ہے اوہ کافی ان پریڈکٹیبل جیہی ہیگی ہے، کدی وی کجھ وی ہو سکدا ہے۔ جیویں ملکی سیاست دے وچ کدی وی کجھ وی ہو جاندا ہے، اسے طرح پاکستان دی کرکٹ دے وچ کدی وی کجھ وی ہو سکدا ہے۔ سو ہمت نہیں ہارنی، امید تاں میں تہانوں دلاواں گی۔ ویسے پروگرام دا وقت جیہڑا ختم ہو گیا، اگلے پروگرام دے وچ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔